پہنچ گئے آں۔ اسیں شاپنگ کرنی اے بچیاں نے کچھ، تے ساڈے لین والی تے کوئی چیز ایتھے ہوندی نہیں اے۔ ایہہ سوائے کہ سردیاں دے سویٹر، ٹوپی تے جراباں اسیں لے لیندے آں ایتھوں۔ ہور ساڈے ایتھے شاپنگ واسطے کوئی ایسی چیز نہیں ہوندی، کیونکہ کپڑیاں دے ڈیزائن ایسے ہوندے نیں، اسیں پاندے نہیں۔ ویسے وی اسیں دیسی لوک آں، تے زیادہ تر اپنی شلوار قمیض ای پاندے آں۔ خاصی رونق اے ایتھے جدوں وی آؤ مال وچ، کیونکہ ساڈے علاقے دے نال چھوٹے جیہڑے ٹاؤن لگدے نیں، اوتھوں وی فیر لوک آندے نیں۔ اور ویسے وی چھٹی والا دن تے ہوندا اے کہ ہر کوئی نکلدا وے شاپنگ لئی، بچیاں دے چاہیدے نیں جو جو چیزاں، تے فیر لوک نکلدے نیں۔ تے ایہہ سامنے سپیک سیور اے، ایتھے نظر وی ٹیسٹ کروانے آں اسیں، تے چشمے وغیرہ بندے نیں، اوہ شاپ اے۔ کلارکس، ایتھے کلارک شوز دی شاپ اے۔ تے میں H&M دے باہر کھڑی آں، اوہناں the wait کر رہی آں۔ تے جد تک میں کہیا کہ چلو میں تہاڈے نال تھوڑی جیہی گل کر لینی آں۔ اج اسیں ایتھوں مال توں ہو کے، مال توں زیادہ کم نہیں اے، تھوڑی جیہی شاپنگ کرنی اے اسیں، اور اس توں بعد ساڈا بلیک پول دا، فی الحال ساڈا بلیک پول دا پروگرام اے کہ اسیں بلیک پول جاواں گے بیچ تے، تے بچیاں دے نال تھوڑا جیہا اوتھے بچیاں دی کیونکہ چھٹی اے تے تھوڑا موسم صحیح اے، ورنہ سردی وچ جاؤ تے اوتھے تے فیر بندہ اس طرح مزہ نہیں لے سکدا۔ جانے آں کدی کدی سردی وچ وی، پر ایہہ وے کہ ہن اسیں اج جانا وے۔ ہن دیکھو جا پانے آں کہ نہیں، بارش نہ ہو جاوے۔ جے بارش نہ ہوئی تے فیر انشاءاللہ ساڈا پروگرام اے ایتھوں مال توں نکلدے ای سدھے اسیں بلیک پول لئی نکلنا وے۔ تے بلیک پول فیر اسیں، کی کہندے نیں، سمندر دیکھاں گے، بچیاں وانگ خوش ہوواں گے۔ تے باقی جیہڑی سمندر، خاص طور تے سمندر دیاں لہراں اور خوبصورت سمندر، خوبصورت منظر، اوہ نظر آندے نیں تے بڑا چنگا لگدا۔ تے میں تے بس ایویں سمجھو چہل قدمی کر رہی آں، لوک میرے ول تے دیکھدے نیں کہ بھئی ایہہ کی کردی پئی اے۔ پر ایہہ وے کہ میں کچھ لینا نہیں، اس توں باہر نکل آئی کہ اج مال دے اندر تے خیر گھٹن لگ رہی، باہر موسم اچھا وے تے ہوا چلدی پئی اے ٹھنڈی تے ودھیا۔ بہرحال دیکھو، چلو بھئی، ایہہ شوز دی شاپ اے ایتھے اک، اور میں تھوڑا تھوڑا دکھا دینی آں۔ ایہہ کلارک شوز دے سامنے میں کھڑی آں۔ کلارک شوز بہت زبردست شوز ہوندے نیں، بڑا مہنگے وی نیں خاصے، اینے سستے نہیں نیں، اور ایہناں the quality تے خیر بہت زبردست اے۔ میں اج توں کئی سال پہلے کلارک شوز خریدے سن، ہجے تک میں پانی آں، میرے اوہ شوز خراب نہیں ہوئے نیں۔ میرا خیال اے 10-12 سال پہلے میں کلارک شوز خریدے سن اور ہجے تک جیہڑا میں اوہ پا رہی آں۔ تے بڑے اچھے ایہناں دی جیہڑی اے نا، ویکھ کے ہر کوالٹی بہت اچھی۔ کوالٹی دے حساب نال ڈیزائن ایہناں دے سمپل ہوندے نیں، کوالٹی بڑی زبردست اے۔ ایہہ سامنے سپیک سیور اے، ایتھے اسیں نظر ٹیسٹ کروانے آں، چشمے لگدے نیں، جیہنے جیہنے چشمہ کروانا ہوندا وے، اوہ فیر اپنا، کی کہندے نیں، ایتھے آندا وے، نظر آئی ٹیسٹ ہوندی اے، اپنا چشمہ بنوا لو، جیہڑے نمبر دا بنوانا وے، اوہ بنوا لو۔ تے ایہہ جیک اینڈ جونز، ایہہ وی بڑا زبردست اے، ینگسٹر واسطے بڑی اچھی شاپ اے، بوائز واسطے، کہ ایتھے بوائز دے چڈے شڈے، شرٹاں بالکل لیٹسٹ ڈیزائن دیاں ملدیاں نیں۔ ایتھے 50% سیل چل رہی اے۔ تے ایہہ میں کھڑی آں جی H&M سامنے وی، نور فاطمہ اندروں شاپنگ کر رہی اے تے اسیں کھڑے آں تے باہر انتظار پئے کرنے آں۔ کہ آجا میرے بالما، تیرا انتظار ہے۔ ہن بالما دا انتظار اے، نور فاطمہ دا انتظار ہو رہیا اے۔ سامنے پرائمارک اے، میرا فیورٹ، میرا دل کر رہیا میں اودھر چلی جاواں، پر اگر اوہناں نوں میں دس دیندی نا، میں اوتھے اندر جا کے چکر لا لیندی۔ اوہناں نوں میں دسیا نہیں اے کہ میں اوہناں نوں دس کے آواں تے فیر میں پرائمارک دا چکر لانی آں۔ چلو جی، میں آ گئی آں پرائمارک توں باہر۔ دوروں دوروں میں دیکھ رہی ساں تے میرا دل کر رہیا سی کہ میرا فیورٹ سٹور اے، ایتھے میں جدوں وی آنی آں تے ضرور چکر لانی آں، دیکھنی ضرور آں۔ اچھی وی سیل وی لگی ہوندی اے اور بڑا وڈا سٹور ایتھے، اور ہر بندے دی پہنچ دے وچ آندا اے سٹور کہ ہر بندے نوں اوہدے اپنے رینج دے حساب نال چیزاں مل جاندیاں نیں۔ سب توں زیادہ رش پرائمارک تے تہانوں لوکاں دا نظر آندا وے، اور میرا وی بڑا فیورٹ اے۔ اور میرا سب توں فیورٹ اوہ جگہ وے جتھے چشمے وشمے پئے ہوندے نیں، ہیٹ پئے ہوندے نیں، میں اوتھے ضرور جانی آں۔ اوتھے میں چکر لا کے تے میں دیکھنی ضرور آں کہ بھئی ایتھے کی کی ورائٹی آئی اے، پرس آئے نیں نویں، نویاں جتیاں آئیاں نیں۔ دیکھنے میں کیا حرج ہے، ونڈو شاپنگ کرنے کا اپنا ہی مزہ ہے۔ تسی ونڈو شاپنگ کردے او تے اوہدا اپنا ہی مزہ وے۔ دوسری شاپنگ تاں تسی کردے ای کردے او، لیکن ونڈو شاپنگ بڑی زبردست۔ ریڈکشن لگی ہوئی اے، ایہہ دیکھو قیمت، پرائس گھٹ کیتی ہوئی اے اس شوز دے اوپر ایہناں نے۔ بچیاں دے پرس بڑے زبردست ہوندے نیں اور جتیاں وی۔ میں جدوں آنی آں، اک نویں ہی ورائٹی ملدی اے ایتھے۔ پرانیاں چیزاں گھٹ ہی نظر آندیاں نیں، کیونکہ سیل کافی ہوندی اے تے وک جاندیاں نیں چیزاں۔ لو بئی، اس جگہ تے میں پہنچ گئی۔ مینوں ایہہ ہیٹ بڑا اچھا لگ رہیا، چھجے والا ہیٹ اے۔ دل کر رہیا شازیہ نوں لے کے بھیج دیواں۔ شازیہ جیہڑی اے دھپ وچ کم کردی اے تے پودیاں دا، میں اوہنوں ہر دفعہ کہنی آں، "شازیہ، خدا دا واسطہ چھجے والی ہیٹ لے لے، اوہ پا کے توں کم کریا کر۔" تے ایہہ ویسے بیچ تے جان واسطے لوک لیندے نیں، پر ایہہ وے کہ میرا دل کر رہیا شازیہ واسطے اک لے لواں۔ خوبصورت بیگ، ایہہ بیچ تے لوک لے کے جاندے نیں۔ اس ٹائپ دے بیگ بڑے چلدے نیں ایتھے، اس تھیلے سٹائل دے، اور گرمیاں وچ بڑے چلدے نیں۔ ایہہ دیکھو، نیٹ سٹائل دے بنے ہوئے۔ اوہ کی مکرونے کہ کی بنانے ہوندے سن، مینوں ہن لفظ ہی بھل گیا وے، مکرامے شاید۔ اس ٹائپ دے بوتلاں ٹنگن واسطے لوک بنانے ہوندے سن، اسیں اس بوتل ٹنگنے ہوندے ساں۔ سیم اسی سٹائل دے ایہہ جیہڑے بیگ آئے نیں، بلیک کلر وچ وی اے، چھوٹے بڑے، چھوٹا سائز وی اے، بڑا سائز وی اے، بہت سارے سائز اور کلر دستیاب نیں ایہدے وچ۔ پسندیدہ سیکشن ایہہ وی میرا وے۔ ایتھے دیکھو کنے خوبصورت کلر دے ہیٹس نیں۔ گرمی دا سیزن اے، اس توں ایہہ والی تے میں لئی سی پچھلی دفعہ ایتھے، ہلے پئی اے۔ ایہہ والی تے میں اکثر پانی آں۔ ایہدے وچ پلین وی اے، بلیو کلر وی بڑا زبردست اے، ایہہ والا کلر وی بڑا زبردست اے۔ جیولری، اور ایہہ دیکھو کنا پیارا کلپ اے بچیاں دے لان والا، بو بنی ہوئی اے اور ایسا سر تے لا لوو۔ میرا تے دل کردا پیا میں لا لواں۔ بہت ہی پیارا لگ رہیا، سٹونز لگے نیں نال۔ ساکس دیکھ لو، لانگ ساکس جیہڑی بچیاں پاندیاں نیں، اوہدے نال ہارٹ والا ڈیزائن اے، چیک، ایہہ وی چیک، ایہہ وی چیک the design اے۔ بلیو کلر دیکھ لو، والاں نوں بلیو کلر کیتا ہویا ایہناں نے۔ تے ایدھر دیکھو جی، ایہہ سارا چل رہیا سیکشن اس طرف نائٹ ڈریسز دا۔ تے رات نوں پاندے نیں شارٹس، بنیان سٹائل دے، چھوٹے چھوٹے بڑے پجاماز، جس طرح دا وی تسیں لینا اے، نائٹ ڈریسز the section اے۔ بہت زیادہ ایتھے چیزاں نیں، پر زیادہ تر تہانوں ایہہ نکر سٹائل دی چیزاں نظر آ رہیاں نیں، کیونکہ گرمی پے رہی اے نا، تے لوک گرمی نال بے حال ہوئے نیں تے بس ایہہ پا کے بنیاناں شنیاناں سوندے نیں۔ ایہہ وی دیکھو کنا اچھا ڈریس سی، اوہدا کپڑا بہت سافٹ اے۔ ایہہ جنے وی میں دیکھ رہی آں نا، کپڑا ایہناں دا اینا سافٹ اے کہ بیان نہیں کیتا جا سکدا، بہت نرم کپڑا۔ دیکھو، فلورل وچ اے، لیکن کپڑا اینا ایہناں دا نرم اے۔ کنے خوبصورت پرنٹ نیں، دل کردا اے سارے لے لوو، پر اسیں ایہہ پا ہی نہیں سکدے ایہہ کپڑے، اسیں کس طرح پا سکدے آں؟ بس دیکھ کے دل خوش کر لینے آں کہ چلو بئی، اس طرح دی ورائٹی وی ہوندی اے۔ نال نال میں تہانوں وی دکھا دینی آں کہ تہاڈا وی تھوڑا جیہا دل للچا جاوے۔ ایہہ دیکھو، پر کپڑا بہت سافٹ اے۔ میں بس کپڑے نوں پھڑ پھڑ کے دیکھ رہی آں، فوراً دل کردا اے کہ تسیں لے لو۔ 8 پاؤنڈ ایچ لکھیا ہویا قیمت کہ کوئی وی کلر لے لو، ڈیزائن لے لو، 8 پاؤنڈ دا وے ایہہ جیہڑا ڈریس اے۔ ایہہ تے مختلف ایہناں نے ڈیزائن اس طرح ٹنگے نیں، 8 پاؤنڈ اتے قیمت لکھ دتی اے۔ جیہڑا مرضی تسیں ڈیزائن ایتھوں چک لوو، 8 پاؤنڈ دا۔ تولیے دیکھو، کنے زبردست تولیے نیں اور کنے کلرفل نیں۔ مینوں اس طرح دے کلرفل بڑے اچھے لگدے نیں۔ لائٹ کلر دے تولیے وی اچھے لگدے نیں، پر ایز اے کلرفل جیہڑے ہوندے نا، ایہہ بچیاں واسطے وی بنائے ہوندے نیں کریکٹر دے حساب نال، لیکن بڑے اچھے لگدے نیں۔ ایہہ دیکھو کنا پیارا کلر اے، ایہہ وی کنا پیارا کلر اے۔ Just going over there. That corner. سادے تولیے اس سائیڈ تے نیں، ایہہ وی شیڈڈ نیں، ڈبل شیڈ دے نیں، ڈارک اینڈ لائٹ شیڈ چ بنیا ہویا اور ایہہ بڑے سافٹ نیں۔ ایتھے بڑے کلرفل چیزاں استعمال کیتیاں جاندیاں نیں۔ کجھ موسم دا وی اثر اے نا، تے ایتھے بڑا اچھا لگدا اے۔ گاڑیاں وی ڈارک ڈارک کلر دیاں اچھیاں لگدیاں نیں تہانوں، کپڑے وی ڈارک کلر چ پان دا بڑا دل کردا اے، بڑا اچھا لگدا اے۔ ہور تے ہور منڈے وی ایتھے ریڈ کلر بڑے شوق نال پاندے نیں۔ ریڈ کلر دا جیہڑے ینگسٹر یا جو وی اے نا، بڑا کلر آندا وے اور بڑے شوق نال جیکٹاں وغیرہ پائیاں جاندیاں نیں۔ ایہہ کنا خوبصورت ڈریس اے، باہر ڈمی تے وی ایہناں نے لٹکایا ہویا وے۔ بہت ہی پیارا کلرفل، اینے سوہنے فلورل پرنٹ پاندے نیں نا۔ فراک سٹائل چ بنیا اے، اس سٹائل چ گرمیاں دے ایہناں دے کپڑے چلدے نیں اور زیادہ تر پھلاں والے، وڈے وڈے پھل، سوہنے سوہنے رنگ، بڑے ملٹی شیڈز وچ کپڑے ہوندے نیں۔ ایہہ دیکھو کنا پیارا۔ دیکھو، اک مزید تہانوں خوبصورت کلر نظر آیا اے۔ چھوٹی جیہی کوٹی سٹائل دی بنی ہوئی اے، نال ایہدے جیہڑی سکرٹ اے، سکرٹ دے نال تسی اس طرح کر کے میچنگ پا لوو اور اچھا خوبصورت ڈریس۔ سکرٹس الگ توں نیں، شرٹاں وی نیں۔ اگر کسے نے صرف شرٹ لینی اے، شرٹ لے لے، اگر کسے نے صرف سکرٹ لینی اے، مختلف ڈیزائنز گرمیاں دے۔ دیکھو جی، ایہہ وی کنا پیارا کلر، فراک سٹائل دا بنیا ہویا اے۔ گرمی دے حساب دے نال اسی کہندے ہوندے ساں جھبلے، فراکس، اس طرح ایہہ کپڑے بہت پائے جاندے نیں۔ ڈیپ ایہناں دے گلے ہوندے نیں تاکہ ہوا وغیرہ لگے گرمی دے حساب دے نال۔ تے بڑا عظمیٰ نے مینوں اک دن کہیا، کمنٹ کیتا، "باجی تسی ہیٹ تے پا لیندے او، تسی اک میماں ورگی اک فراک وی خریدو، اوہ فراک پا کے تے مینوں دکھاوو۔" میں کہیا، "عظمیٰ، میں اس ٹائپ دی میں فراک پا نہیں سکدی، کدی میری مطلب حساب دی ملی تے میں ضرور لواں گی۔" میں دیکھنی آں ایتھے ایہناں نوں پائے ہوئے ڈریسز اینے خوبصورت لگدے نیں، اینیاں سوہنیاں لگدیاں نیں، اینے ایہناں دے اچھے لگدے نیں، کیونکہ شروع توں ایہناں نے پائے ہوندے نا، ایہناں نوں کیری کرنا وی آندے نیں اور بڑے اچھے لگدے نیں، سجدے وی بہت نیں ایہناں تے ڈریس۔ پر ایہہ وی کہ ساڈے ورگا پا لے تے اونج ایسا لگے کوئی گواچی گاں آ گئی کسے پاسیوں۔ بس ایہہ تے فیر وی ٹھیک اے، جیہڑا پوری بانہہ وی، گلا وی مناسب اے، ایہہ ٹھیک اے۔ لیکن دوسری سائیڈ اس طرح دے کپڑے جیہڑے نا، اسی اوہ زیادہ نہیں خرید سکنے آں، کیونکہ اوہ ساڈے سٹائل نہیں نیں۔ وائٹ کلر دے ڈریسز بہت چلدے نیں ایتھے۔ وائٹ کلر گرمی دے حساب نال وی ٹھنڈا ہوندا اے نا، کہ جنا تسی چٹا رنگ پاندے او، اوہ فیر تہاڈا جیہڑا گرمی نوں گھٹ جذب کردا وے۔ اس توں فیر وائٹ کلر گرمیاں چ بہت پایا جاندا اے۔ وائٹ چ اینے خوبصورت ڈیزائن آندے نیں ایہناں دے۔ ایہہ دیکھو کنی اچھی شرٹ بنی ہوئی اے تے شولڈرز تے اور پچھے تھوڑا چکن کاری دے نال کم اے اور اک پاکٹ لگی ہوئی چکن کاری دی۔ اور سائیڈ تے ایتھے اس سائیڈ تے چکن کاری ایہناں نے پیس لایا ہویا تے بڑی سٹائلش شرٹ بنی ہوئی۔ اس سائیڈ تے دیکھو، ایہہ وی لائٹ کلر وچ اے، ایہدی وی باہواں بڑیاں سوہنیاں بنیاں ہوئیاں نیں اور ایہہ وی سارا بہت اچھا، بہت اچھے اچھے ڈریس آندے نیں ایتھے۔ حسرت ہے ان غنچوں پہ جو بن کھلے مرجھا گئے۔ ساڈا تے اوہ حساب اے بئی ساڈا تے حسرت ای رہی کہ اسی کدی ایہہ ڈریس پائیے، خواب چ وی نہیں پا سکدے، کدی خواب وی ایسا نہیں آیا۔ یقین منو، اک ہوندا نا بندہ پا نہیں سکدا، چلو خواب چ اوہ چیزاں جیہڑا سوچدا وے، اوہ خواب چ تہانوں چیزاں نظر آ جاندیاں نیں۔ سانوں تاں کدی خواب چ وی نظر نہیں آئیاں ایہو جیہیاں چیزاں۔ اسی بس آنے آں، دیکھنے آں، خوش ہونے آں، پھڑ کے دیکھنے آں، ویڈیو بنانے آں تہاڈے واسطے تے دوڑ جانے آں واپس۔ تے چلو جی ٹھیک اے، گزارا تے ہو جاندا دیکھ کے ای۔ ایہہ دیکھو، اک ہور وائٹ کلر دی ڈمی نے پائی اے، کنی خوبصورت لگ رہی اے۔ چشمہ تے ایہنے میرے ورگا ای پایا، جیہڑا پچھلی دفعہ لیا سی نا، اوہی چشمہ پا کے کھڑی اے۔ ہن میں ایتھوں چلنی آں۔ بڑے خوبصورت کلراں دے بال ایہہ ڈائی کردے نیں۔ دیکھو، ایہناں اورنج کلر دا بال ڈائی کیتے ہوئے نیں۔ تھوڑی دیر پہلے سانوں اک گرین بالاں چ نظر آئے، بلو بال، گرین، ایہہ سب مختلف شیڈ دے بال بناندے نیں۔ ایہہ اپنی زندگی دا ہر شوق پورا کردے نیں۔ ایہہ کہندے نیں زندگی اک دفعہ ملنی اے، بار بار تھوڑی ملنی اے کہ اسی، کی کہندے نیں، اپنی خواہشاں پوریاں نہ کریے۔ جو ایہناں دا دل کردا وے، اپنی خواہشاں نوں پورا کردے نیں۔ جیسا کپڑا دل کردا ویسا پاندے نیں، جیسا کھانا دل کردا، جتھے گھمنا چاہندے نیں گھمدے نیں۔ ایہناں دی سوچ بالکل الگ اے ساڈے نالوں۔ ایہہ لوک کہندے نیں زندگی اک دفعہ ملنی اے تے بس اوہنوں اچھی طرح جی لوو، اوہنوں اچھی طرح کر لوو۔ ایہہ نہ ہووے کہ بئی تسی کہوو کہ بئی اسی کوئی اپنی خواہش پوری نہیں کیتی، اسی اپنے کوئی جیہڑا پورا نہیں کیتا اے۔ زندگی وچ جینا۔ تے زندہ دل قوماں نیں، اپنے خواہشات پوری کردیاں نیں۔ کافی شاپ اے، کوسٹا کافی بڑی مشہور اے۔ اسی وی کدی کدی ایتھے بیٹھ کے پینے ہونے آں۔ بڑی اچھی کافی اے، بڑی مشہور۔ ہر سٹاپ تے تہانوں ایہدا، جیویں جاؤ تسی موٹروے تے سفر کرو، اوتھے وی تہانوں ایہدے مل جان گے، مال وچ وی۔ کوسٹا کافی بہت مشہور اور ہر جگہ پیتی جاندی اور بڑی ٹیسٹی۔ میں اک سائیڈ تے جگہ دیکھاں، خاصا رش اے، کچر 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 آوازاں۔ ایسا رش دی وجہ نال مینوں سمجھ نہیں پئی آندی۔ میں اک سائیڈ تے کھڑی ہو کے تے میں بنانی آں تاکہ تہانوں فیر کی کہندے نیں، میں تہاڈے نال گل کراں۔ اک سائیڈ تے کھڑی ہو جاواں، رش بہت اے ایتھے۔ رت لنگھی توں کلی دوبارہ کھلنی اے کہ نہیں، ہور ایہہ زندگی فیر دوبارہ ملنی اے کہ نہیں، ہور ایہہ زندگی فیر دوبارہ ملنی اے کہ نہیں۔ رت لنگھی توں کلی دوبارہ کھلنی اے کہ نہیں، ہور ایہہ زندگی فیر دوبارہ ملنی اے کہ نہیں۔